دے ڈرائیور نیں، ایہدے لفٹر دے نا۔ اچھا، اچھا، لفٹر دے ڈرائیور نیں۔ جھمکا صاحب۔ جھمکا صاحب۔ اور سر، کیا بات ہے جی، بڑا اعلیٰ ناں رکھیا جھمکا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ 2 مہینے جھمکا اندر رہ کے آیا۔ اوہ کیوں؟ اوہ بھائی، ایہہ نا مل سی اک، ٹھیک آ، اوہدے وچوں کہندے سی بوائلر جیہڑا اوہ باہر کڈھنا اے۔ انج کر کے ایہنے تھلیوں دی لفٹر پایا اے، ٹھیک آ، اوہ بھائی پولیس آ گئی، اوہناں نے آ کے پھڑ لیا۔ اچھا۔ اوہ سانوں بعد چ پتہ لگا کہ اوہ جیہڑے بندے بوائلر چکاؤندے پئے سی، اوہ چور سیگے۔ اوہناں نے سانوں روپیہ 50,000 دتا سیگا کہ بوائلر کڈھ کے تسیں اوتھے پہنچا دینا اے۔ نہیں، نہیں۔ مڑ کے ساڈا 5 لکھ روپیہ اتے لگا اور جھمکے نوں چپیڑاں اوتھے لہنا پئیاں۔ جیہڑا سارا کن پھائی رکھیا اے، دیکھو چور، سانوں ہن کی پتہ لگدا، ایسوں شناختی کارڈ تہاڈا ایسوں لینا کہ سانوں پتہ ہووے کہ تہاڈا آ۔ ہاں۔ جیہڑا جی تہاڈی ساری گل سن کے نا، ہاں جی۔ تہاڈے 5 لکھ جان دا دکھ نہیں ہویا۔ ہاں۔ آ جھمکے نوں چپیڑاں پئیاں نا، ایہدا مینوں دلوں دکھ۔ تپ جاندا وا۔ نہیں، نہیں۔ اینا کو بندہ بہتی بحث کرے تے سامنے بندے نوں چپیڑاں مار دیندا اے۔ ہن تسیں دیکھ لو۔